میرے کریم آقا دے ارشاد گرامی ہے، قربان جاواں محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے کہ جیڑا بندہ ایک دفعہ سورہ توحید پڑھ دے اللہ جنت دی اندر اس کا ایک گھر بنوا دے، جیڑا 2 دفعہ پڑھ دے اللہ 2 گھر اس واسطے جنت دی اندر بنوا دے، جیڑا 3 دفعہ پڑھ دے اللہ 3 گھر اس واسطے 3 محل جنت دی اندر بنوا دے۔ اور اس تو بعد حضور فرمایا جیڑا 50 مرتبہ، کتنی مرتبہ؟ 50 مرتبہ سورہ اخلاص پڑھ دے اللہ 200 سال دے اس دے گناہ معاف فرما دے۔ کتنے سال دے گناہ معاف؟ کتنے سال دے گناہ معاف؟ اللہ سونا 200 سال دے اس بندے دے گناہ معاف فرما دیں دے جڑا کردہ کی کر دے۔ ہن اگلی حدیث سنو، غزوہ تبوک دے موقع تے سرکار مقام تبوک تے معاویہ بن معاویہ لیثی حضور دے صحابی انہاں دا وصال مدینہ شریف ہویا ہے۔ کتھے ہویا؟ جس دن انہاں دا وصال ہویا ہے اس دن سورج دی ایک وکھری روشنی، ایک وکھرا رنگ، ایک وکھری سورج دی چمک دھمک میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام جبرائیل امی سرکار دی بارگاہ دی اندر میرے کریم فرما جبرائیل اج سورج نو کی ہوئے اس دی چمک بھی وکھری ہے، ایدہ رنگ بھی وکھرا ہے، اج اس دی حدت بھی وکھری ہے، اس نو کی ہوئے میرے کریم آقا دے غلام جبرائیل امی عرض کیتی یا رسول اللہ معاویہ بن معاویہ لیثی مدینے دی اندر انہاں دا وصال ہو گیا ہے، رب نے 70,000 فرشتیاں نو بھیجے۔ کتنے فرشتیاں نو؟ ایک 70,000 2 رب نے 2 صفا 70,000 دیاں فرشتیاں دیاں بھیجین کے جاؤ معاویہ بن معاویہ لیثی دے جنازے دی اندر شامل ہو۔ میرے کریم فرما جبرائیل اے معاویہ بن معاویہ لیثی نو اے مقام کس طرح ملے ہے؟ جبرائیل امی آدر سونا اٹھ دیا بھی کل شریف پڑھ دے سن، باندیاں بھی کل شریف پڑھ دے، او سونیاں بھی کل شریف پڑھ دے، او ستیاں بھی کل شریف پڑھ دے، او چلدیاں بھی کل شریف پڑھ دے۔ اس وجہ تو اللہ نے 2 صفا 70,000 دیاں فرشتیاں دیاں بھیجیاں کہ جاؤ اے میری توحید دا اعلان کرن والا ہے، جڑا رب ذوالجلال دی توحید دا اعلان کرن والا ہوندے اللہ اس تے جنازے دی اندر فرشتیاں نو بھیج دے۔ اللہ اس تے جنازے دی اندر فرشتیاں نو بھیج دے۔ اللہ اکبر کبیرہ۔ ہر وقت رب ذوالجلال نو پکار، میں قربان جاواں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام